حضرات دی وقار مدینے وال منہ کر کے آندا سونے آئے آجا آجا سونے جاندی باری کرم کما جا غلام نالے مدینے والے منہ کر دائے نالے رو کے آندہ جننے درد دیتا او دیوے دوا میں مریض ہواں او طبیب ہوئے جننے درد دیتا او دیوے دوا میں مریض ہواں او طبیب ہوئے وہ جند نکلے یار دے قدماں وچ وہ جدو نکلے حبیب قریب ہوئے کیتی ہے حضرت حبیب رضی اللہ تعالی عنہ اے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نہایت غریب غلام نے کم کی کردے نے مدینے دیاں گلیاں دے اندر چھوٹے چھوٹے بچیاں نو کھجوڑاں ویچ دے نے ایک دن کرم ہویا میرے آقا دا مدینے دیاں گلیاں چو گزر ہویا اے دی نظر آقا دے چہرے تے پئی دل دی دنیا بھی بدل گئی دلیل بھی بدل گئی حضرات اگے کی کرتا سی کھجوڑاں ویچ کے اپنے گھرانو چلے جاندہ سی ہن کار نہیں جاندہ سیدھا مصطفیٰ دی بارگاہ دے اندر آ جاندہ ہے سارا دن ساری رات آقا دی بارگاہ دے اندر بیٹھے رہنا ایک دن میرے آقا فرماندے نے میرے غلاماں صبح تو لے کے شام تک ایتھے بیٹھا رہنا ہے کچھ بچیاں واسطے بھی کما لیا کر حضرات غلام نے ٹوکرا سر تے رکھیا تے مدینے دیاں گلیاں دے اندر چلا گیا حضرات توجہ بھائی جان توجہ کرو ذرا مدینے دیاں گلیاں دے اندر چلا گیا حضرات جڑے ویلے کھجوراں ویچ کے رات نو اپنے گھر دے اندر گیا چار پائی تے لیٹ دا سجے پاسا ماردا میرے آقا دی یاد ستاندی ہے کھبے پاسا ماردا میرے آقا دی یاد ستاندی ہے ہن نیندر نہیں آندی نیندر آوے کیویں میاں صاحب نے بڑی سونی جی ترجمانی کی تھی سنا دے مجھے آکھو سبحان اللہ حضرات دی وقار توجہ کرو میاں صاحب فرمان دے نے رات پوے وے بے دردانو نیند پیاری آوے وے درد مندانو وے درد مندانو او یاد سجن دی ستیاں آیان جگاوے وے درد مندانو وے درد مندانو او یاد سجن دی ستیاں آیان جگاوے حضرات دی وقار توجہ کرو حضرات غلام چل دیاں مدینے دیاں گلیاں دے اندر آیا حضرات چھوٹے چھوٹے بچیاں نو کھجوڑاں ویچ دائے حضرات میرے نبی دی بارگاہ دے اندر صبح آیا میرے نبی دے غلام بیٹھے ہوئے نے حضرات دی وقار مسلمہ قذاب نے جھوٹی نبوت دا دعویٰ کیتا میں نبی آیا میرے آقا فرماندے نے میرے غلاموں اے تو آڈے وچو کیرا جرا جا کے مسلمہ قذاب دا جواب دوے گا حضرات دی وقار حدے کوئی نہیں اٹھے آگ ایک کھجیاں ویچن والا غلام اٹھ کے کھلو گیا آندہ سونے میں پیغام لے کے جاواں گا میرے آقا ایک نظر دے ٹوکرے وال ویندے ایک نظر دے چہرے وال ویندے ہاتھ جوڑ کے آندہ سونے میرے ٹوکرے وال ویکھ کے مینوں غریب نہ آکھیں میں تیری گلی دا غریب ضرور آں لیکن میرا ایمان تے میرا یقین ہے جیرا تیری گلی دا غریب ہوندا ہے او غریب نہیں ہوندا زمانے نالوں آلہ ہوندا ہے
عرض کردہ سونے میں پیغام لے کے جاواں گا۔ حضرات میرے نبی نے خط لکھے ملک یمامہ اندر چلا گیا، انہاں لوکاں حسین چہرہ ویکھے آکھیا دس کتھوں آیا ہے؟ آندا میں یار دے مدینے وچوں آیا واں۔ حضرات انہاں لوکاں پھر کے مسلمہ کذاب کل کھرے مسلمہ کذاب آندا دس کتھوں آیا ہے؟ آندا میں یار دے مدینے وچوں آیا واں۔ آکھیا دس کتل آیا ہے؟ حضرات دی وقار میرے نبی دے غلام نے اپنی جیب دے اندر رکا کڈیا، حضرات مسلمہ کذاب نو دیتا۔ حضرات دی وقار اتے لکھیا ہویا انتل کذاب، اے تو جھوٹائیں۔ حضرات بول کے آندا تے تیرے نبی نے آکھیا ہے تیرا میرے بارے کی خیال ہے؟ آندا میرے نبی نے ایک واری تینوں جھوٹا آکھیا ہے، میں تینوں 10 واری آکھاں گا تو جھوٹائیں۔ حضرات دی وقار مسلمہ کذاب آندا ہے اے دا سجا بازو قلم کر دیو، آندا لینا حضر دوجا بازو موجود ہے، آکھیا اے دا دوجا بازو بھی قلم کر دیو، آندا لینا حضر نبی دے نال لین والی زبان موجود ہے، آکھیا اے دے ٹکرے ٹکرے کر دیو۔ حضرات جدو ٹکرے آندا نا آیا، مدینے والا منہ کر کے آندا سونے اے تیرا غلام جاندا پئی آ جا، اے سونے آ جا سونے اے سونے تیرا غلام جاندا پئی آ جا، اے جاندی واری کرم کما جا، اے سونے تیرے غلام دے ٹکرے ہوندے پنے آ جا۔ مدینے والا منہ کر کے آندا اے نینا نوڈی کرن دی تیری تو کیرے ویلے آونا سونیا، اے نینا نوڈی کرن دی تیری تو کیرے ویلے آونا سونیا۔ ہن زندگی دے سامک چلے نے تو کدوں پھیرا پانا سونیا، ہن زندگی دے سامک چلے نے تو کدوں پھیرا پانا سونیا۔ حضرات دی وقار مدینے والے منہ کر کے آندا سونے آ جا آ جا سونے جاندی واری کرم کما جا، غلام نالے مدینے والے منہ کر دائے نالے رو کے آندا جننے درد دیتا او دیوے دوا، میں مریض ہواں او طبیب ہوئے، جننے درد دیتا او دیوے دوا، میں مریض ہواں او طبیب ہوئے، وہ جند نکلے یار دے قدماں وچ، وہ جدو نکلے حبیب قریب ہوئے، جد نکلے یار دے قدماں وچ جدو نکلے حبیب قریب ہوئے۔ میرے آقا مدینہ پاک دے اندر بیٹھے نے۔